ایہہ دسو، تسی ایہہ جیہڑا بنایا وے، بڑا خوبصورت کر کے بنایا، تے ایہہ جیہڑی لائننگ اے، ایہہ تسی کس طریقے نال لگاندے او؟ ایہہ ساڈے اگے استاد اے، استاد سانوں بنا کے دیندے نے۔ ٹھیک اے۔ جی۔ تے ایہدے بنان تے کنا کو ٹائم لگ جاندا اے؟ 4-5 گھنٹے لگ جاندے۔ 4-5 گھنٹے لگ جاندے؟ 5 گھنٹے لگ جاندے۔ ایہہ کنا کو وزن ہونا جیہڑا تسی بنایا وے؟ ایہہ سر جی ہوندا 2.5-3 کلو وزن ہوندا۔ 2.5-3 کلو وزن ہوندا وے۔ تے سارے دن دے وچ تسی ایہنوں ختم کر چھڈدے او؟ جی سر، شام تک ختم ہوندا۔ روزانہ یعنی تسی نیا بناندے؟ اچھی ہے، لوک کھاندے، شام تک ختم۔ نہیں، نہیں، مزہ آیا جی، کوئی شک نہیں ایہدے وچ کہ میں کھادا وے، دنداں نوں نہیں چپکدا اور فوراً منہ دے وچ جا کے تے ایہہ جیہڑا نا گھل مل جاندا وے۔ ایہہ جناب ویکھو بندے دی مہارت، بڑے جناب خوبصورت انداز دے نال جناب ایہہ جیہڑا نا تیار کر رہیا تے اتارن دا وی جیہڑا